کئی باری بندے بہتے چلاک تے ہوشیار بنتے بنتے بہتے تیز بنتے اپنی گلوں کے وچوں آپ ہی پھس جاتے ہیں، بہتی کھیچل کی لوڑ نہیں پیندی۔ یہ مثال کو جی بھی سارے پنڈ نہ ایک پنچایت بیٹھی پریا بیٹھی، سانو پتا لگا بھی سارے پنڈ نہ پنچایت بیٹھی، اسی نکے نکے سا آخیا چلو چل کے پنچایت تے ویکھیے کہ پنچایت کنج دی ہوندی ہے پریا کنج دی ہوندی ہے۔ اسی جدو ٹردے ٹردے اس جگہ اپنے نا جتھے پنچایت بیٹھی سی واہ لوگ اکٹھے ہوئے سن، اتنے ایک انہیں مجرم چوری کا بٹھایا سی ملزم نے، تے چودھری انہوں پوچھتا آتا تو چوری کیتی ہے، وہ اگوں تو میں نہیں کیتی، اے پھر انہوں آتا تو چوری کیتی ہے من جا، وہ آتا میں نہیں کیتی، اے پھر بولیا آتا تو چوری کیتی ہے، وہ آتا نہیں کیتی، تو چوری غصے چ آ گیا، آتا سانو شدائی بنانا اساں یہ سارے کام کر کر کے چھڈے نے، اور سانو شدائی بنانے اساں یہ سارے کام کیتے نے۔ میں ہس پیا میں لے چور منے نہ منے چور ہی سارا کچھ من گیا۔ بڑی مہربانی بڑی مہربانی بہت مہربانی، مینوں انج سمجھ پی آتی ہے بھی گل دی تہ تک تسی پہلے ہی اپڑ گئے ہو۔ اچھا جیڑی گل میں لگا نا سنان قبلہ ونڈ انج دی کر چھڑا اللہ دے فضل نال ساری زندگی یاد پہ کرو گے کہ اویس گھمن سیال کوٹی آئے اسی۔ اللہ نے جدو انسان نو بنایا نا آدم نو بنایا تے فرشتیاں پوچھیا بھی اے کہ اللہ فرمایا خلیفہ بنانا چاہنا، خلیفہ بنانا چاہنا، تے فرشتے آکھن لگے بھی اللہ اسی گھٹ ساں تیری عبادت واسطے، وچ جیڑیاں گلاں ہوئیاں سی انہاں نوں چھڑ چھڑنے بنایا، ہن اینوں سجدہ بھی کرو۔ سارے فرشتیاں نے اللہ دے اس حکم دی تعمیل کردیا ہویا سر نگو ہو کے تے ساڈے باپ نو بابا جی آدم نو سجدہ کیتا۔ ایک بول پیا وچوں آکھن لگا میں تیرے بنائے خلیفے نو میں نہیں مندا۔ سمجھ آ گئی گل دی؟ بڑی مہربانی بڑی مہربانی، تینوں ماننا پر تیرے بنائے خلیفے نو میں نہیں ماننا۔ اللہ فرمایا میں پیا نو ساکھا تیری ماننا تیرے خلیفے نو نہیں ماندا، گل دے وچ لعنت دا توق پہنا کے آکھیا جا میری بارگاہ دے وچوں نکل جا، رد ہو جا۔ اللہ نے فرمایا میرے بنائے خلیفے نو تو نہیں ماندا، میں بنایا میرا انتخاب ہے، یہ شک کرنا آکھ لگا میں اگ دا بنیا مٹی دا بنیا اسی اللہ اے ادن میں نہیں ماندا۔ اللہ فرمایا میرا خلیفہ ہے۔ اج بھی ایک پارٹی آندی ہے تینوں مننے تیرے پہلے خلیفے نو اسی نہیں ماندے، اللہ دی بارگاہ دے وچ ایک رد ہویا انہوں نے آکھیا میں تیرے خلیفے نو نہیں ماندا، اللہ نکل جا میری بارگاہ دے وچوں لعنتیا۔ اج جڑے آکھنا اسی تینوں مننے تیرے پہلے خلیفے نو اسی نہیں ماندے، کہ ادھروں پھر انہاں دے گل چ پھلاں دے ہار پینے نے، اے بھی اسی نسل دے وچوں نے جڑے آندے تیرے خلیفے نو اسی نہیں ماندے تینوں مننے آ۔ گل دی بند ہو گئی، جیڑا آکھے نا بھی تینوں مننے آ تے تیرے پہلے خلیفے نو اسی نہیں ماندے، ثابت ہی ہویا کہ او دے گل دے وچ لعنت دا توق پا کے بارگاہ چ کڈ دتا جاندا ہے۔ جیڑے اج بھی آکھن نا تینوں مننے آ تیرے بنائے خلیفے نو اسی نہیں ماندے، انہاں دی گل دے وچ لعنت دا توق پا کے آکھیا قیامت تک تواڈے تے لعنت ہی وسدی رہے۔